للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب الله وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وسلموا تسليما كثيرا كثيرا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما بگرداب بلا افتاد کشتی مدد کن یا معین الدین چشتی فریدہ دستگیرہ بادشاہ مرشدہ خواجہ بطفیل رحمت للعالمین چشم کرم برما محمد کی غلامی دین حق کی شرط اول ہے ہو اگر اسی میں خامی تو سب کچھ نامکمل ہے محمد کی غلامی حق نے بخشی ہے تجھے ہمدم یہ وہ ہے جس پہ عالم کی حکومت
امت ناز کرتی ہے، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں۔ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید۔ معراج کی رتیاں دھوم یہ تھی، ایک راج دلارا آوت ہے۔ معراج کی رتیاں دھوم یہ تھی، ایک راج دلارا آوت ہے۔ معراج کی رتیاں دھوم یہ تھی، ایک راج دلارا آوت ہے۔ لولاک کا سہرا سر سوہت وہ احمد پیارا آوت ہے۔ لولاک کا سہرا سر سوہت وہ احمد پیارا آوت ہے۔ معراج کی رتیاں دھوم یہ تھی، ایک راج دلارا آوت ہے۔ حوروں نے کہا جب بسم اللہ، غلمان نے پکارا الا اللہ۔ حوروں نے کہا جب بسم اللہ، غلمان نے پکارا الا اللہ۔ خود رب نے کہا ماشاء اللہ، محبوب ہمارا آوت ہے۔ محبوب ہمارا آوت ہے۔ لولاک کا سہرا سر سوہت وہ احمد پیارا آوت ہے۔ جبریل امین یہ کہتے چلے، عرشیو تمرے بھاگ جگے۔ جبریل امین یہ کہتے چلے، اے عرشیو تمرے بھاگ جگے۔ تعظیم کو سب ہو جاؤ کھڑے، سردار تمہارا آوت ہے۔ لولاک کا سہرا سر سوہت وہ احمد پیارا آوت ہے۔ یاسین کی چمک ہے داتن میں، طٰہ کا کرشمہ آنکھن میں۔ یاسین کی چمک ہے داتن میں، طٰہ کا کرشمہ آنکھن
مکھن میں والفجر کا جلوہ گالن میں، والفجر کا جلوہ گالن میں، وہ عرش کا تارا آوت ہے، لالاک کا سہرا سر سوہت، وہ احمد پیارا آوت ہے۔ مازاگ کا کجلا نین بھرے، والشمس کا بٹنا مکھ پہ ملے، مازاگ کا کجلا نین بھرے، والشمس کا بٹنا مکھ پہ ملے، ہے میم کا گھونگٹ سہر تلے، وہ رب کا سنوارا آوت ہے، وہ رب کا سنوارا آوت ہے، لالاک کا سہرا سر سوہت، وہ احمد پیارا آوت ہے۔ دھرتی سے اٹھا آفاق چڑھا، دھرتی سے اٹھا آفاق چڑھا، ممتاز یہ غل تھا چاروں طرف، ممتاز یہ غل تھا چاروں طرف، لاحق سے ملنے صلی علی، لاحق سے ملنے صلی علی، سردار ہمارا آوت ہے، لاحق سے ملنے، لاحق سے ملنے صلی علی، سردار ہمارا آوت ہے۔ معراج کی رتیاں دھوم یہ تھی، ایک راج دلارا آوت ہے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، درود لامحدود نبی مکرم۔ یہ جمعہ تو بعد بھی ہو سکتا ہے، یہ پرچی تو نہ لکھ کے دس جا جمعہ ہو رہا، چنگا بھلا سیاںا بندہ ہے تو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، درود لامحدود نبی مکرم، شفیع معظم، آقا انعامدار، مدنی تاجدار، احمد مختار، محبوب رب پروردگار، احمد مجتبی، حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آدی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، ماہ رجب المرجب شریف دا چوتھا جمعۃ المبارک ہے۔ اللہ دی توفیق نال، اللہ دے فضل و کرم دے نال تیسرا جمعہ نبی پاک دے بڑے عظیم ایک معجزے دا ذکر کردیاں، معراج النبی صلی اللہ علیہ وسلم دا ذکر کردیاں اج تیسرا جمعۃ المبارک ہے۔ دعا کرنا اللہ تعالی ساڈا تمام دا مل بیٹھنا
اللہ کریم اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ آج رجب المرجب شریف دی 25 تاریخ ہے، کل 26 تاریخ ہے اور رات 27ویں ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی معراج دی رات ہے، کل دی رات اللہ تعالیٰ دی ذات نے سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نو عروج عطا فرمایا، مقام عطا فرمایا۔ تسی 2 جمعہ تو دلائل سماعت کردے آ رہے ہو۔ اج اللہ دے فضل و کرم دے نال واقعہ معراج، سفر معراج اللہ دے فضل نال شروع کرنے ہاں۔ کل دی رات بھی انشاءاللہ تعالی معراج دا ذکر ہوئے گا تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی عظمتہ دا ذکر میں ہی نہیں بلکہ ساری دنیا کر دیئے، کر کر کے عظمت مصطفیٰ دا ذکر اپنی قبر نو روشن کر دینے، اپنے ایمان نو تازہ کر دینے، اپنے سینے نو ٹھنڈ پاؤں دینے۔ سرکار دی عظمت کوئی کاٹے جس دا مقام خود رب العالمین بیان فرماوے، تیری میری کی اوقات ہے کہ اسی اس محبوب دے مقام تے رفت تے بلندی نو سمجھیے۔ اسی تے اپنی بساط تے علم تے سوچ تے سمجھ تے فہم و ادراک دے مطابق جڑا بیان کرنے ہاں اس واسطے کرنے ہاں ساڈے ایمان نو ٹھنڈ پی جاندی ہے، ساڈا ایمان تازہ ہو جاندا ہے، ساڈی آخرت تے ذریعہ نجات دا ذریعہ بن جاندا ہے، ساڈی آخرت واسطے ذریعہ نجات بن جاندا ہے۔ امام الانبیاء علیہ السلام دا ذکر خیر۔ تو عزیزان گرامی، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نو رب کائنات دی ذات نے معراج عطا فرمایا، عروج عطا فرمایا، جس دا ذکر اللہ خالق کائنات دی ذات نے قرآن کریم برہان رشید تے 15ویں سپارے دی ابتدا دے اندر ہی کیتے۔ اللہ تعالیٰ دی ذات نے ارشاد فرمایا، اللہ خالق کائنات نے ارشاد فرمایا، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ تعالیٰ دی ذات نے ارشاد فرمایا، پاک او ذات جن نے اپنے بندہ خاص نو سیر کرائی رات دے تھوڑے جے حصے دے اندر، مسجد حرام تو لے کے مسجد اقصیٰ تک، او مسجد اقصیٰ جدے بارکنا حولہ لنریہ، جدے اردا گرد رب نے برکتاں رکھیاں ہویاں نے، جدے اردا گرد اللہ نے برکتاں رکھیاں ہویاں نے۔ پھر اللہ تعالیٰ نے سیر کیوں کرائی؟ اگے اللہ نے فرمایا، من آیاتنا، اپنیاں نشانیاں بھی کھانا چاہندا سی، اپنیاں نشانیاں بھی کھانا چاہندا سی۔ عزیزان گرامی، خالق کائنات دی ذات نے اپنے پیارے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نو نشانیاں وکھان واسطے معراج کرایا۔ اے اللہ نے 15ویں سپارے دے اندر بیان کیتا ہے، جڑا اللہ نے عرشاں تے لا مکان دیاں سیراں تے اپنے نال ملاقات دیاں گلاں سورہ نجم اندر بیان کیتیاں نے۔ عزیزان گرامی، انشاءاللہ او کل دی رات بیان ہون گیاں۔ آج جمعۃ المبارک دا دن، جمعے دا ٹائم جڑا انتہائی مختصر ترین وقت ہوندا ہے، ذرا توجہ فرماندیاں جانا۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام سارے نبیاں دے نبی بن کے آئے نے، سارے رسولاں دے رسول بن کے آئے نے۔ اللہ نے اپنے نبی نو بڑا اعلیٰ مقام عطا فرمایا، بڑی عزتاں دے نال نوازیا۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دین اسلام لے کے آئے، او دین لے کے آئے جڑا میرے رب نو بھی بڑا پسند ہے،
میرے نبی اپنے پسندیدہ دین جڑا رب دا بھی پسندیدہ دین اسلام ہے، دین اسلام دی تبلیغ کر دینے۔ مکے دے کافر میرے نبی نو تکلیفاں دیندے نے، میرے نبی دے پیچھے آوازیں کس دینے، اتھوں تک نبی پاک علیہ السلام نو برا بھلا کہندے نے۔ میرے نبی پھر بھی دین دی تبلیغ کر دینے، دین دیاں گلاں دس دینے، لوکاں نو کہندے نے لوکو بتاں دی پوجا نہ کریا کرو، لات عزا منات نو نہ منیا کرو، ایک خدا دی عبادت کرو جڑا وحدہ لا شریک ہے، جن نے ساری کائنات نو پیدا فرمایا ہے۔ میرے نبی ایک خدا دی عبادت دا درس دیندے نے۔ اللہ دے پیارے محبوب جدو درس دیندے نے، مکے دے کافر آوازاں کس دینے، کوئی پتھر بھی مار دینے۔ میرے نبی شام نو جدو واپس ہوندے نے، میرے نبی پاک علیہ السلام دی بڑی پیاری زوجہ محترمہ حضرت ام المومنین خدیجۃ الکبریٰ میرے نبی پاک دا خون مبارک صاف کر دیاں نے، اپنا دوپٹہ اتار لیندیاں نے، میرے نبی دے خون نو صاف کر دیاں نے، نال میرے نبی نو دلاسا دیندیاں نے، عرض کر دیاں نے آقا اللہ نے تانوں بڑا شان دیتا ہے، ایک ویلا ضرور آئے گا اے سارے مکے دے لوگ تیری غلامی دے اندر ہون گے، تیرا ادب کر دے ہون گے، تیرا احترام کر دے ہون گے۔ میرے نبی پاک علیہ السلام نے اپنے دین دی تبلیغ نو چھڈیا نہیں۔ میرے نبی مکے دی گلیاں دے اندر جا کے بڑے بڑے مکے دے سرداراں نو جا کے ایک خدا دی عبادت دا درس دیندے نے۔ عزیزان گرامی ویلا آ گیا، ام المومنین حضرت خدیجۃ الکبریٰ بھی اس دنیا نو چھوڑ کے چلیاں گئیاں۔ میرے نبی نو بڑا دکھ ہویا کہ میری پیاری زوجہ، میری پیاری بیوی مینوں دلاسے دین والی، میری رفیق سفر ٹر گئی ہے، رفیق حیات دنیا چھوڑ کے چلی گئی ہے۔ حضرت خدیجۃ الکبریٰ دا جدو انتقال ہویا، میرے نبی نو بڑا غم لاحق ہویا۔ پھر میرے نبی پاک علیہ السلام تبلیغ کر کے واپس آوندے نے، مکے دے کافر تکلیفاں دیندے نے، مکے دے کافر آوازیں کسدے نے، مختلف قسم دیاں نازیبا گلاں کردے نے۔ ہن جدو میرے نبی پاک علیہ السلام گھر دے اندر آندے نے، او خدیجۃ الکبریٰ دلاسے دین والی تے دنیا چھوڑ کے چلی گئی۔ میرے نبی پاک علیہ السلام آرام کردے نے۔ عزیزان گرامی ایک دن کی ہویا، میرے نبی پاک علیہ السلام اپنے دین دی تبلیغ کر کے جدو واپس آئے، اس دن مکے دے کافراں نے بڑیاں آوازاں کسیاں، بڑے پتھر مارے، میرے نبی پاک دے جسم دے وچوں خون مبارک دیاں ناراں جاری ہو گئیاں۔ جدو خون نکلیا میرے نبی پاک علیہ السلام گھر دے اندر آئے، جدو گھر وچ آئے تے کی ویکھیا، حضرت خدیجۃ الکبریٰ تے ٹر گئیاں نے۔ اج خدیجۃ الکبریٰ دے بطن اطہر وچوں پیدا ہون والی حضرت سیدہ فاطمہ زہرا اپنے پیارے بابے کول آ جاندیاں نے، آ کے کہندیاں نے بابا اج میں تہاڈا خون صاف کراں گی، پہلے میری ماں خدیجہ تہاڈا خون صاف کردی سی، اج میں صاف کراں گی، اج میں اپنی ماں دی سنت ادا کراں گی۔ نال چھوٹیاں چھوٹیاں گلاں کردیاں نے، عرض کردیاں نے بابا پریشان نہ ہونا، اللہ نے میرے بابا نو بڑا اعلیٰ مقام دیتا ہے، بڑیاں شاناں دے نال نوازے آئی، ایک ویلا ضرور آئے گا مکے دے سارے کافر تواڈے غلام بن جان گے، تواڈی غلامی اختیار کر لین گے، اے تواڈا ادب و احترام کرن گے۔ اللہ دے پیارے محبوب فرماندے نے اج جدو فاطمہ زہرا نے میرے نال اے گلاں کیتیاں، میرا دکھ مزید بڑھدا گیا۔ جدو حضرت خدیجۃ الکبریٰ گلاں کردیاں سن، مینوں دلاسا دے دیاں سن، میرے نبی فرماندے نے بیوی دا دلاسا دینا ہور بات ہے، بیٹی دا دلاسا دینا ہور بات ہے۔ حضور فرماندے نے میری اکھاں چوں آنسواں دیاں ناراں جاری ہو گئیاں، میں اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ زہرا نو سو جان دا حکم ارشاد فرمایا، اے میری پیاری بیٹی تو آرام کر لے۔ حضرت سیدہ فاطمہ زہرا آرام کرن واسطے لیٹ گئیاں نے۔ میرے نبی فرماندے نے حضرت فاطمہ زہرا بھی آرام پہ کر دیاں نے، حضرت ام کلثوم بھی آرام کر دیاں پیاں نے،
حضرت بی بی رقیہ بھی آرام کردیاں پیاں نے. میرے نبی فرماندے نے میں اٹھیا, میں ذہن دے اندر خیال کیتا او خدیجۃ الکبریٰ جڑی مینوں دلاسے دین والی ٹر گئی ہے. اج کوئی غمخار ہوندا غمخاری کردا, اج کوئی دلدار ہوندا تے دلداری کردا. عزیزان گرامی حضور سوچ دے اپنی چچا زد ہمشیرہ حضرت ام ہانی دے ویڑے چلے گئے. رات دا ٹائم ہے. حضرت ام ہانی نے عرض کیتی پیارے بھائی جان, سونے بھائی جان کیویں آئے ہو؟ میرے نبی پاک علیہ السلام نے ساریاں گلاں دسیاں. اج میں جدو اپنے دین دی گل سنا کے مکے دے کافراں نو جدو میں دین دی گل سنائی انہاں نے بڑے پتھر مارے, بڑیاں تکلیفاں دتیاں. جدو میں گھر آیا تے میری بیٹی فاطمہ زہرا نے اپنی ماں ختیجہ دی سنت ادا کیتی. ام ہانی فاطمہ دیاں گلاں سن کے میرا دکھ مزید بڑھدا گیا. بیوی دا دلاسا دینا ہو رے, بیٹی دا دلاسا دینا ہو رے. حضرت ام ہانی عرض کردیاں نے آقا تسی ایتھے لیٹ جاؤ, تسی ایتھے آرام کرو, نال حکم ارشاد فرماو جے کو کھانا پینا ہے تے میں پیش کر دیاں. میرے نبی پاک علیہ السلام نے فرمایا ام ہانی کھان واسطے کوئی چیز ہے تے لے آو. عرض کردیاں نے آقا روٹی دے چند خشک ٹکڑے نے, میں انہاں دے نال سونا دا شربت تیار کر دینیاں. حضرت ام ہانی نے پیارا جا شربت بنایا, روٹی دے چاند سکے ہوئے ٹکڑے میرے امام الانبیاء دی بارگاہ دے اندر پیش کیتے نے. اللہ دے پیارے محبوب نے تناول فرمائے نے. جدو میرے نبی نے تناول فرما لائے حضرت ام ہانی عرض کردیاں نے پیارے بھائی جان تسی کمرے دے اندر آرام کر لو, میں باہر کھڑے ہو کے تہاڈا پہرا دینی ہاں. حضرت ام ہانی نے تلوار پکڑ لئی تے آپ کھڑیاں ہو گئیاں نے, دیوار نال ٹیک لگا لئی. میرے نبی دے دروازے دے سامنے پہرے دار بن کے کھڑیاں ہویاں نے. میرے نبی ام ہانی دے گھر دے اندر آرام پہ کر دینے, نال آرام کر دینے, نال میرے نبی سوچ دینے اج کوئی غمخار ہوندا تے میری غمخاری کردا, اج کوئی دلدار ہوندا تے میری دلداری کردا. عزیزان گرامی خالق کائنات علیم بذات الصدور, میرا رب اپنے محبوب نو ویندا سی پیا. خالق کائنات نے پھر دلداری واسطے غمخاری واسطے اپنے کول محبوب نو بلان دا پروگرام بنایا. خالق کائنات نے فرمایا جبریل, جبریل عرض کیتی حکم رب جلیل. اللہ نے فرمایا جبریل اج جنت دے دروازے کھول دے, جہنم دے دروازے بند کر دے, اور اعلان کر دے جتنے بھی فرشتے جڑے رکوع اندر نے رکوع چھڑ دیون, جڑے قیام اندر نے قیام چھڑ دین. اج میری ثنا نہ پڑھن, اج رکوع اندر میری تسبیح نہ پڑھن, جڑے سجدے دے اندر نے او سجدہ چھڑ دیون, جڑے قیام اندر قیام چھڑ دین, اج میری عبادت چھڑ دین. اج میرے محبوب دی آمد ہے, اج صفاں بن کے کھڑے ہو جاون, اج میرے نبی پاک دی ذات تے درود و سلام پڑھنا شروع کر دینے. حضرت جبرائیل نے اعلان کر دیتا جنت دے دروازے کھل گئے نے, جہنم دے دروازے بند ہو گئے نے. اللہ خالق کائنات نے فرمایا جبرائیل جیڑے فرشتے قبراں وچ عذاب پہ دیندے نے انہاں نوں کہو اج عذاب دینا بھی چھڑ دین, اج قبراں تو عذاب نوں اٹھا لیا جاوے. قبراں تو عذاب بھی اٹھ گیا. سارے فرشتے جناب لینا بنا کے صفا بنا کے کھڑے ہو گئے نے. اللہ حکم فرمایا جنت دے اندر حور و غلمان نوں کہو سج جان, سج جان, رونق افروز ہو جان, سج جان, راستہ بے راستہ ہو جان. جبرائیل نے اعلان کر دیتا جنت دے حور و غلمان بھی سج گئے نے, جنت بھی سجا دیتی, جہنم دے دروازے بند کر دیتے. ادھر جناب فرشتے لینا بنا کے کھڑے ہو گئے نے. عرشاں نو سجایا گیا, رستیاں نو سجایا گیا, کیونکہ اج مہمان دی آمد ہے. اج اللہ دے پیارے محبوب نے عرشاں دے تے جلوہ فرمانا ہے.
اج مہمان دی آمد ہے۔ عزیزان گرامی ذرا توجہ فرمانا، میرے امام الانبیاء علیہ السلام دی آمد دے اتے اے جدو سارے رستے سج گئے نے، عزیزان گرامی جنت نو سجایا گیا، حور و غلمان نو سجایا گیا، سارے فرشتے صفا بن کے میرے نبی دی ذات تے درود و سلام پہ پڑھ دینے، اور اس منظر دا ترجمہ ایک شاعر اپنی زبان اندر کر دے پیا، اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے، اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے، غاراں وچ روون والے نو مہمان بنایا جانا ہے۔ جدو اللہ خالق کائنات نے فرمایا نے سارے منظر رستے سجا دیو تے جبریل نے عرض کیتی مولا کیا قیامت آن والی ہے؟ فرمایا قیامت آن والی نہیں، جبریل میرا محبوب تشریف لے آئے گا، میرا محبوب تشریف لے آئے گا۔ شاعر منظر کشی کر دے، صفا بن کے کھلونا نبیاں نے راہ مل کے بینا ولیاں نے، صفا بن کے کھلونا نبیاں نے راہ مل کے بینا ولیاں نے، محبوب دا سارے عرشیاں نو دیدار کرایا جانا ہے، محبوب دا سارے عرشیاں نو دیدار کرایا جانا ہے، اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے، غاراں وچ روون والے نو مہمان بنایا جانا ہے۔ حضرت جبرائیل نے سارے کم جو اللہ وحدہ لا شریک نے حکم ارشاد فرمایا، فرشتیاں نو حکم دے دیتا، فرشتے قیام والے قیام چھڑ کے، رکوع والے رکوع چھڑ کے، سجدے والے سجدے چھڑ کے، اپنی حالت چھوڑ کے صفا بن کے کھلو گئے نے میرے امام الانبیاء علیہ السلام دے رحمت سرکار دی انتظار اندر، اور حضور دی بارگاہ دے اندر صلاۃ و سلام پہ پڑھ دے۔ سارے انتظام کر کے جہنم دے دروازے بند، جنت دے دروازے کھل گئے، حور و غلمان سج گئے، قبراں چو عذاب اٹھ گیا۔ جبریل پھر رب دی بارگاہ دے اندر یا اللہ جو حکم ارشاد فرمایا سی سارے انتظام کر آیا ہوا، سارے انتظام کر آیا ہوا۔ اللہ فرمایا ہن اگے کر، یا اللہ کی کراں؟ اللہ تعالیٰ دی ذات نے ارشاد فرمایا 70,000 فرشتے لے لیں تے جنت دے اندر چلا جا، جنت دے اندر میرے نبی پاک واسطے سواری دا انتخاب کر کے لے کے آؤ۔ حضرت جبریل امین رب دے کہن دے اتے 70,000 فرشتے نو نال لے کے جنت دے اندر پہنچے نے نبی پاک دی سواری واسطے۔ جدو جنت دے اندر پہنچے تے 40,000 براق کھڑے، 40,000 براق اپنی عزیزان گرامی کوئی حسن و جمال دے اتے ناز پیا کر دے، کوئی قد کاٹ دے اتے ناز پیا کر دے، کوئی تیز رفتاری دے اتے ناز پیا کر دے۔ اے جنتی براق نے جبریل امین نے ایک نو ویکھیا، دوجے نو ویکھیا، ایک تو ایک سونا نظر آ رہی۔ حضرت جبریل امین سوچ رہے نے ہن حضور واسطے کیڑی سواری لے کے جاواں۔ جبریل ویندیاں ویندیاں کی ویکھیا، نکر دے اندر ایک کمزور جا براق ہے، اکھاں وچ آنسو نے زارو قطار روندے پیا۔ جبریل نے پوچھیا او براقا، سارے براق خوش
خوشیاں پہ کر دینے تو کیوں رونے پیا؟ براق کہن لگا جدو دا میں سنیا امام الانبیاء نو رب نے عرشاں تے بلانا تے جنت وچوں سواری لین واسطے جائے گی، میں اس ویلے دا امام الانبیاء دے عشق دے اندر روندا پیاں واں، حضور دے انتظار وچ روندا پیاں واں، پتہ نہیں او ویلا کدو آئے گا امام الانبیاء دی سواری بن کے جنت دے وچوں سواری جائے گی تے حضور عرشاں تے آن گے۔ نبی پاک دے عشق دے اندر میں انتظار وچ رہیا واں، انتظار کردا رہیا واں، انتظار کر کر کے نہ میں چنگا کھا پی سکیا واں۔ انتظار مسلمانوں تانوں پتہ ہے انتظار پھر کیسا ہوندا ہے، بندے نو ماڑا کر دیندے۔ حضور دے انتظار اندر حضور دے عشق وچ میں روندا رہیا واں، اس واسطے بھی روندا رہیا واں پتہ نہیں میری قسمت دا ستارہ چمکے گا کہ نہ چمکے گا، پتہ نہیں میری قسمت دا ستارہ چمکے گا کہ نہ چمکے گا، پتہ نہیں مینو حضور دی سواری واسطے پسند کیتا جائے گا یا حضور دی سواری واسطے مینو نہیں لے جایا جائے گا۔ میں تے سرکار دے عشق وچ رو رو کے ماڑا ہو گیا ماں۔ حضرت جبرائیل نے رب دی بارگاہ چے عرض کیتی یا اللہ اے 40,000 براق کھڑے اے سارے خوشیاں پہ کر دینے، سونے تو سونا موٹا تازہ تے ہر قسم دا براق اتھے موجود ہے، تیز رفتار تے سونے سونے رنگ والے، پر یا اللہ ایک تیرے نبی دے عشق وچ بھی روندا ہے پیا، یا اللہ حکم دے جن کنوں لے کے آواں۔ آواز قدرت آئی، فرمایا جبرائیل اج تیرا بھی امتحان ہے، ویکھنے کنوں پسند کرنے۔ تے جبریل نے پچھانوں نگاہ ماری، اے رون والے تے عاجزی تے انکساری کرن والے رب دی بارگاہ دے اندر قبول ہو جاندے نے، جڑے روندے رہنے عاجزی تے انکساری وچ رہنے او رب دی بارگاہ دے اندر قبول ہی قبول نے۔ تے جبریل نے آکھیا مصطفیٰ دی سواری واسطے میں اونوں پسند کرنا وا جڑا عاجزی تے انکساری وچ روندا ہے پیا، حضور دے عشق وچ روندا ہے پیا۔ جبرائیل نے اس براق نو خوشخبری سنا دیتی، براقا خوش ہو جا، رونا چھڑ دے، میں تینوں حضور دی سواری واسطے لے چلاں گا۔ عزیزان گرامی امام زرقانی نے زرقانی شریف اندر لکھیا براق خوش ہو گیا، چھالا مارن لگ پیا خوشی دے نال، پھلیا نہ سمایا۔ عزیزان گرامی براق نو لے کے جبریل چلے نے رب دی بارگاہ دے اندر، یا اللہ تیرے محبوب دی سواری پسند کر کے لے آیا واں۔ اللہ پوچھیا کنوں لے کے آئے، پتہ بھی ہے لیکن پھر بھی پوچھ دے پیا، یا اللہ انہوں لے کے آیا واں جڑا تیرے نبی دے عشق وچ روندا سی پیا، تیرے محبوب دے انتظار وچ آنسو بہاندا سی پیا، تیرے محبوب دی سواری بنن واسطے روندا سی۔ اللہ تعالیٰ دی ذات نے ارشاد فرمایا جبریل تو امتحان اندر کامیاب ہو گئے، تینوں پتہ چل گیا ہے عاجزی تے انکساری میری بارگاہ دے اندر بڑی پسند ہے۔ ایتھوں سانو سبق مل رہے، غرور تکبر میرے رب نو پسند نہیں، میرے رب نو عاجزی تے انکساری پسند ہے۔ جڑا بندہ عاجز ہوندا ہے، عاجزی انکساری کر دے، اپنے گناہاں والے نظر کر کے روندا ہے، آنسو بہاندا ہے، حضور دے دیدار واسطے روندا ہے، نبی دے عشق واسطے روندا ہے، میرا اللہ انہوں پسند فرما لیندا ہے، پھر سونا او دے تے کرم فرما دیندا ہے۔ اللہ تعالیٰ دی ذات نے ارشاد فرمایا ہن میکائیل نو بھی سد لے، میکائیل بھی آ گئے نے۔ اللہ فرمائے اسرافیل نو بھی سد لے، اسرافیل بھی آ گئے نے۔ اللہ خالق کائنات نے فرمایا اسرائیل نو بھی سد لے، اسرائیل بھی آ گئے نے۔ عزیزان گرامی اے سارے 4 فرشتے بڑے مقرب فرشتے جڑے نے عزیزان گرامی آ گئے۔ اللہ فرمایا تسی بھی 70,000 فرشتے دی جماعت لے لو، کیونکہ کہ میرا محبوب جڑا او دی شان وے قد جاءکم من اللہ نور، میرا محبوب
महबूब भी नूर है। मेरा महबूब अज अरशां दा दूल्हा बन के आ रहा है ते मेरे महबूब वास्ते नूरी फरिश्तियां दी जमात होनी चाहिए है। नूरी फरिश्ते जड़े ने दूल्हे वास्ते बरात जड़ी नूर दे होने चाहिए ने। अल्लाह ताला दी जात ने जिब्राइल ते मीकाइल ते इसराफील ते इजराइल नो 70 हज़ार फरिश्ते दियां जमातां दे के फरमाया लाइना बना के मेरे नबी दी जात ते दरूदो सलाम पढ़ दियां मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह दे अंदर चले जाओ। अजीज़ां ने ग्रामी हजरत जिब्रील अमीन चले ने। जदों इमामुल अंबिया दा दरवाजा आया जिथे तेरे ते मेरे नबी आराम पे कर रहे ने, हजरत जिब्राइल ने अर्ज की या अल्लाह तेरे महबूब नु कुंडी खड़का के जगावा। अल्लाह फरमाया ना ना कुंडी ना खड़कावी। या अल्लाह फिर तेरे महबूब नु आवाज मारा। फरमाया आवाज भी ना मारी। या अल्लाह फिर तेरे महबूब नु किवें जगाने? तेरा महबूब आराम कर दे पिया। अल्लाह ताला दी जात ने इरशाद फरमाया जिस कमरे दे अंदर मेरा महबूब आराम कर दे पिया ओदी छत दे उत्ते चला जा, छोटा जा सुराख कर ले, अंदर चला जा। हजरत जिब्रील अमीन अंदर चले गए। मेरे नबी पाक अलैहिस्सलाम कमली मुबारक ओढ़ के लेटे हुए ने। या अल्लाह हुन की करा? खालिक़े कायनात ने फरमाया या जिब्राइलो कब्बिल कदमैही। ऐ जिब्रील अज मेरे महबूब दे कदमां नू चुम ले। ऐ मेरे महबूब दे कदमां नू चुम ले। या अल्लाह तेरे महबूब दे कदमां नू चुमांगा फिर की होएगा? अल्लाह ताला दी जात ने इरशाद फरमाया तेरे काफूरी होंठ जदों मेरे महबूब दे तलवियां दे नाल लगणगे मेरे नबी ठंडक महसूस करनगे, हुजूर आपे बेदार हो जाणगे। हजरत जिब्रील अमीन ने रब दे हुक्म दे नाल या जिब्राइल कब्बिल कदमैही दे मुताबिक मेरे नबी पाक दे कदम बोसा दिता। जदों जिब्रील ने नबी पाक दे कदम चुमे मेरे नबी पाक ने जिब्रील दे काफूरी होंठ जड़े ने वो ठंडे ठंडे महसूस कीते। हुजूर ने अपने वदोहा दे मुखड़े तो कमली मुबारक नू हटाया। वेखिया जिब्रील इमामुल अंबिया दी बारगाह दे अंदर हाज़िर खिदमत मेरे नबी ने फरमाया जिब्रील किवें आए हो? अर्ज कीती या रसूल अल्लाह वदोहा दे चेहरे वालिया वल्लैल दियां जुल्फां वालिया सोने तुसी सोचते पैसो अज कोई गमखार हुंदा गमखारी करदा, अज दिलदार हुंदा कोई दिलदारी करदा। अज दिने मक्के दे काफरां ने तुहानू बड़ा सताया। अल्लाह फरमांदे मैं अपने महबूब दा दिलदार भी हां, मैं अपने महबूब दा गमखार भी हां। जा जिब्रील लैके आ मेरे महबूब नू, मैं अपने महबूब दिलदारी अरशां ते बुला के करांगा, गमखारी अरशां ते बुला के करांगा। अजीज़ां ने ग्रामी हजरत जिब्रील अमीन ने इमामुल अंबिया दी बारगाह दे अंदर अर्ज कीती या रसूल अल्लाह मैं तुहानू लैण वास्ते आया वां, रब ने तुहानू बुलाया है। मेरे नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जिब्रील ये सारियां गल्लां ठीक ने पर एक गल दा जवाब ता दे। अर्ज की या रसूल अल्लाह पूछो। मेरे नबी ने फरमाया मेरे कदमां नू चुमे कोई मजा भी आया है कि नहीं आया? हजरत जिब्रील अमीन ने अर्ज की वदोहा दे मुखड़े वालिया वल्लैल दी जुल्फां वालिया सोनिया मैं जन्नत भी वेखी है, मैं दुनिया दे बड़े बड़े हसी मनाजर वेखे ने, बड़ियां बड़ियां चीज़ां वेखियां ने पर सोनिया जितना मजा तेरे कदमां नू चुमन दे नाल आया है इन्ना मजा मैनू किते भी नहीं आया। इसे गल दा तर्जमा एक शायर अपनी जबान अंदर करदा है। शायर की आंदा न जन्नत न जन्नत की गलियों में देखा, न जन्नत न जन्नत की गलियों में देखा, न जन्नत की गलियों में, न जन्नत की गलियों में देखा मजा जो नबी जी की तलियों में देखा, मजा जो
پڑھو, محبت نال پڑھو, ذوق پیدا کرو. مزاجو نبی جی کی گلیوں نہ جنت نہ جنت کی گلیوں میں دیکھا. مزاجو نبی جی کی گلیوں میں دیکھا. مزاجو نبی امام زرکانی شریف اندر لکھ دینے کہ یہ تیسری رات سی کہ 3 فرشتے آوندے سن. حضور نبی پاک علیہ السلام حتیم وچ آرام کردے ہوندے سن. ایک پاسے حضرت علی المرتضیٰ جعفر طیار دا بھی ذکر ہوندا ہے, وہ بھی آرام کردے سن. تے فرشتے آ کے پوچھتے سن کہ اپنی مطلوبہ شخصیت کیڑی ہے. تے حضور درمیان چ لیٹے ہوندے سن تے فرشتہ اشارہ کر کے آندا سی جنوں آپا لے کے جانا ہے نا وہ درمیان والے نے, وہ درمیان والے نے. دوسرے دن آئے اسی طرح ویکھ کے چلے گئے. تے تیسرے دن حضور نبی پاک علیہ السلام ام ہانی دے گھر وچ آرام فرما سن. تے میرے نبی پاک علیہ السلام دے معراج دا سفر جڑا وہ حرم شریف دے وچوں ہے. حضرت جبریل امین نے عرض کیتی یا رسول اللہ اٹھو میرے نال چلو. جبریل امین نے اٹھایا تے حضور نبی پاک علیہ السلام نو زمزم دے کنویں دے قریب لے کے آ گیا. زمزم دے کنویں دے قریب لے کے آ گیا. حضور امام الانبیاء علیہ السلام جدو زمزم دے کنویں دے قریب آئے, ایتھے شک صدر ہویا, حضور دا سینہ مبارک چاک ہویا. علم و حکمت دے نال ایمان و حکمت دے تھال انڈیلے گئے حضور نبی پاک علیہ السلام دے سینہ انور دے اندر. پھر سینہ مبارک بند کر دیتا. حضرت جبریل امین نے عرض کیتی یا رسول اللہ ودوہا دے چہرے والیا زمزم دے پانی دے نال سونیا غسل فرما لو. میرے امام الانبیاء علیہ السلام نے غسل فرمایا. اللہ دے پیارے محبوب واسطے جنت دے وچوں جوڑا جڑا لے کے آئے سن تے جبریل امین نے زیب تن کرایا. میرے نبی تے سارے نبیاں دے سردار نے, سارے نبیاں تو سونے نے. تے جدو میرے نبی عرش دا دولہ بنے ہونگے ادو میرے نبی کڈا سونا لگدے ہونگے. اج کوئی دولہ بنے نا, ماں ویکھ کے پتر نو آندی سبحان اللہ میرا پتر کڈا سونا لگدا ہے پیا. باپ آندا ہے ماشاءاللہ میرا پتر کڈا سونا لگدا ہے پیا. ادھر اج میرے نبی عرش دے دولہ بنے نے تے خود رب کائنات دی ذات نے فرمایا سبحان اللہ ذی اسرا. خود میرے رب نے فرمایا سبحان اللہ ذی اسرا. میرے نبی پاک علیہ السلام عرش دا دولہ بنے. امام الانبیاء علیہ السلام بڑے سونے پہ لگ دے نے. ادھر امام الانبیاء علیہ السلام جدو سواری دے قریب آ رہے نا, سواری دے قریب آ رہے ہیں تے سواری جڑی اچھل دی ہے پئی. سوال پیدا ہوتا ہے کیا وہ سواری حضور نو بٹھانا نہیں سی چاہتی؟ نہیں, ایسی بات نہیں. سواری حضور نو بٹھانا چاہتی سی. بٹھانا کیوں نہیں سی چاہتی؟ وہ تے حضور دے عشق وچ روندا رہا. براق سی جڑا برق تو مشتاق کے, برق دا مطلب ہے بجلی, بہت تیز رفتار. مشکات شریف دی حدیث پاک کے جس براق تے حضور فرمایا میں معراج تے گیا جتھے او دی نظر پیندی سی اوتھے پہلا قدم پیندا سی. او دی تیز رفتاری دا عالم. امام الانبیاء علیہ السلام جویں جویں قریب جا رہے نے براق کے جڑا او خوشی دے نال اچھل دے پیا. حضرت جبرائیل آپ نے براق نو جھڑکیا, اوے براق ہوش کر, تیرے اتے اللہ دے پیارے حبیب سارے نبیاں دے سردار سوار ہونے والے نے, سوار ہونے والے نے. ادھر جبریل نے جدو منع کیتا نا تے حیا دا مارا براق کے جڑا وہ پورا جسم دے اتے پسینہ آ گیا. براق دے جسم دے اتے جدو پسینہ آیا عزیزان گرامی غیرت دی وجہ تو براق کے جڑا روایات دے اندر امام زرکانی لکھ دینے کہ انہیں اپنی کانڈ مبارک تھلے نو جھکا دیتی ایتھوں تک کہ او دا پیٹ نہ جڑا او زمین دے بالکل قریب آ گیا کہ میرے نبی پاک علیہ السلام آسانی دے نال براق دے اتے سوار ہو جان, آسانی دے نال پشت مبارک دے اتے سوار ہو جان. ادھر میرے نبی پاک علیہ السلام جدو ویکھیا بھی براق اتنے کمال والا براق, اتنا تیز رفتار براق, اور اس دی زین تے لگام تے جناب ہیرے موتی جوہرات زمرد نال جڑی ہوئی, اتنا خوبصورت, اور جسم دے وچوں نور دیاں چھواواں نکل دیاں پیاں نے. جدو میری سرکار نے ایڈی آلہ سواری ویکھی نا تے میرے نبی پاک علیہ السلام نو ایتھے امت یاد آ گئی. حضور دی اکھاں وچوں آنسو نکل آئے. جبریل نے عرض کیتی ودوہا دے مکھڑے والیا
واللیل دی زلفاں والے اج تے خوشی دا دن ہے، اج اللہ تانوں اپنی بارگاہ دے اندر بلا رہے ہے، اج لا مکان دے دولہا بن کے جا رہے ہو، اج رون دی وجہ کی ہے؟ میرے پیارے مصطفیٰ کریم نے فرمایا جبریل میں تے ایڈی تیز رفتار سواری دے اتے بیٹھ کے جا رہا ہاں، اج مینوں میری امت یاد آ گئی ہے، کل قیامت دا دن ہوئے گا 30,000 سال دا پینڈا ہوئے گا پل سرات دے اتوں، میرے گناہگار امتی جڑے نے او اس پل سرات دے اتوں ایڈا لمبا چوڑا پینڈا کیویں کرن گے؟ کیوں؟ میرے نبی حریصٌ علیکم بالمؤمنین رؤوف الرحیم دی شان والا رسول ہے، امتیاں دا مصیبت وچ پینا تے میرے نبی نو گوارا ہے ہی نہیں، اجے گزرے نہیں، لیکن میرے نبی پاک علیہ السلام امتیاں نو یاد کر کے اللہ دے پیارے محبوب علیہ السلام دی اکھاں چوں آنسو آ گیا، وہ کیسا نبی ہے؟ خدا دی قسمیں ایک مرتبہ نہیں، میرا نبی اپنی امت واسطے کئی مقامات دے اتے آنسو بہائے تے امت دیاں بخشش دیاں دعاواں کر دے رہے، اس واسطے شاعر اپنے انداز دے اندر کمال دی ترجمانی کر دینے، کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ، کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ، کدی روندا رہیا جا کے غاراں دے وچ، کدی منگیاں دعاواں سی یاراں، کدے واسطے منگیاں سن؟ ساڑے واسطے، اینا اے 2-4 بندیاں واسطے نہیں، ساریاں واسطے ہی منگیاں سن، حضور دی نات سارے پڑھ لو محبت دے نال، کیونکہ حضور امت واسطے ایڈے لمبے چوڑے سفر تے حضور چلے نے، اتنے عروج تے لا مقام دیاں بلندیاں تے چلے نے، اج بندہ باہر دے ملک جائے تے اپنے دوستاں بیلیاں تے یاراں نو بھول جاندا ہے، او خیال ہی نہیں کردا، او آندا بھی میں تے اوتھے چلیاں تے انہاں دی کی اوقات ہے، لیکن میرے نبی دی شان اپنی امت واسطے اینے حریص نے، لا مقام دیاں بلندیاں تے چلے نے پر امت نو بھلایا نہیں، اس واسطے محبت نال کہہ لو، کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ، کدی روندا رہیا جا کے غاراں دے وچ، کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ، کدی روندا رہیا جا کے غاراں دے وچ، زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڈی بخشش لئی رب نو مناوندا رہیا، زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڈی بخشش لئی رب نو مناوندا رہیا، اعلیٰ حضرت امام اہل سنت عظیم البرکت مجدد دین و ملت نے کمال دی اتھے ترجمانی کی تھی، آپ فرماندے نے اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا، اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا، رو رو کہ مصطفیٰ نے دریا بہا دیے ہیں، رو رو اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا، رو رو کہ مصطفیٰ نے دریا، نعمت کبرا اٹھا کے پڑھ لو، شیخ شہاب الدین ابن حجر مکی لکھ دینے، جدو میرے نبی دی ولادت ہوئی اللہ دے پیارے محبوب نے سجدہ فرمایا، حضور دے لب مبارک حرکت پہ کر دینے تے سرکار کی پڑھ دینے، یا رب حبلی امتی، یا رب حبلی امتی، یا اللہ میری امت نو معاف فرما دے، امت واسطے دعاواں کیتیاں، اللہ دے پیارے محبوب غاراں وچ جا جا کے اپنی امت واسطے رو رو کے دعاواں کر دے رہے، معراج دی راتی اللہ دے پیارے محبوب کریم صلی اللہ علیہ وسلم امت نو نہیں بھلایا،
عرض کیتی یا اللہ میں تے معراج تے چلے آواں اتنی اعلیٰ قسم دی سواری تے بیٹھ کے چلے آواں میری گناہگار امت دا کی بنے گا پل صراط 30,000 سال دی مسافت او پل صراط جڑا بال نالوں زیادہ باریک تلوار نالوں زیادہ تیز ہوے گا اللہ تعالیٰ دی ذات نے ارشاد فرمایا جبرائیل یا اللہ حکم ہوے فرمایا میرے محبوب نو کہہ دے محبوبہ غم نہ کر تیرے امتیاں نو بھی میں براق عطا کراں گا جدو ایک قبراں وچوں نکلن گے انہاں دیاں سواریاں پہلے کھڑیاں ہون گیاں یا اللہ کیڑیاں سواریاں فرمایا عید الاضحیٰ دے موقع تے جڑی قربانی کر دینے اے انہاں دی سواری بن کے آ جائے گی جڑا قربانی کرے گا او دی سواری موجود ہوے گی او اپنی سواری دے اوتے بیٹھ کے او سواری بھی براق نما تیز رفتار چلے گی اللہ دے پیارے محبوب کریم صلی اللہ علیہ وسلم امت واسطے روئے نے سانو بھی چاہیے مصطفیٰ دا ذکر کریے میرے نبی ہر ویلا ہر لمحہ امتی امتی کر دینے حافظ عبدالستار خان نیازی رحمت اللہ تعالی اپنے بھی کمال دی ترجمانی کی تھی آپ فرماندے نے جس کے لب پہ رہا امتی امتی جس کے لب پہ جس کے لب پہ رہا امتی امتی یاد ان کی نہ بھولوں نیازی کبھی اے امتی نو دعوت جس کے لب پہ رہا امتی امتی یاد ان کی نہ بھولوں نیازی کبھی وہ کہیں امتی تو بھی کہہ یا نبی وہ کہیں امتی تو بھی کہہ یا نبی میں ہوں حاضر تیری چاکری کے لیے جس کے لب پہ رہا امتی امتی یاد ان کی نہ بھولوں نیازی کبھی بن کے خیر الورا آ گئے مصطفیٰ بن کے خیر الورا آ گئے مصطفیٰ ہم گناہگاروں کی بہتری کے لیے ہم گناہگاروں کی بہتری کے لیے جس کے لب پہ رہا امتی امتی ایک طرف بخششیں ایک طرف جنتیں ایک طرف بخششیں ایک طرف جنتیں کیسے انعام ہے امتی کے لیے کیسے انعام ہے امتی کے لیے جس کے لب پہ رہا امتی امتی یاد ان کی نہ بھولوں نیازی کبھی او سونا نبی اپنی امت واسطے جدو حضور معراج تے گئے تے امت یاد آ گئی ایک روایت دن در آندے اللہ کریم نے فرمایا وَلَا سَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ محبوب تو آجا اساں تینوں اتنا عطا کر دینے جویں چاہے گا محبوب اساں انجی تینوں راضی کر دیاں گے انجی محبوب اساں تینوں راضی کر دیاں گے امام الانبیاء علی نبینا علیہ السلام سواری دے اتے سوار ہوئے 70,000 فرشتہ جبریل نالے 70,000 فرشتہ میکائیل علیہ السلام نالے 70,000 فرشتہ اسرائیل اور اسرافیل دے نالے اے سارے فرشتے دائیں بائیں امام الانبیاء علیہ السلام دی ذات تے درود و سلام پڑھ دے چلے میکائیل اور جبرائیل نے دوویں پاسوں حضور دے براق دیاں لگاماں پھڑ لیاں اور سرکار سواری دے اتے سوار ہو کے
چند قدم جدو چلے نا میرے نبی پاک علیہ السلام عرش دا دولہ بن کے خدا دی قسم وڈے تو وڈے عالم اتھے آ کے کہندے نے ساڈے کو لفظ نہیں کہ امام الانبیاء علیہ السلام دی شان اس ویلے کیویں بیان کریے. امام الانبیاء دا اس ویلے کتنا مقام سی جدو عرش دا دولہ بن کے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم چلے. بلکہ ایک شاعر نے اپنا ذوق تازہ کیتا ہے. آخری شعر پڑھ کے گل ختم کرنے ہاں, باقی گل انشاءاللہ کل معراج شریف دی رات ہے. معراج شریف دی رات نو انشاءاللہ تعالی ذکر کران گے. جمعۃ المبارک دا ٹائم انتہائی مختصر ہوندا ہے. عزیزان گرامی شاعر کی آندا ہے باغ عالم میں باغ بہاری چلی سرور انبیاء کی سواری. باغ عالم میں باد بہاری چلی سرور انبیاء کی سواری چلی. یہ سواری سوئے ذات باری چلی ابر رحمت اٹھایا جس کی رات ہے ہر طرف نور و رحمت کی برسات ہے. دائیں بائیں فرشتوں کی بارات ہے. سر پہ نورانی سہرے کی کیا بات ہے. شاہ دولہ بنا آج کی رات ہے. عزیزان محترم میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام ہر لمحہ اپنی امت نو نہیں بھلایا, اپنی امت نو نہیں بھلایا. اور تسی سنو گے کہ لا مکان تے رب دی بارگاہ دے اندر رب دے نور دے جلویاں دے اندر بھی بہ کے مصطفیٰ نے عرض کیتی یا اللہ میں اپنی امت دی عاجزی تے انکساری لے کے حاضر ہو گیا. اوتھے بھی امت نو نہیں بھلایا. تے امت نو چاہیے نا کہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی جدو اے عظمت والی مقام والی عزت والی رفت والی بلندی والی رات آوے تے سونے دا ذکر کر لینا چاہیے. کیوں بھئی کل دی محفل اپنی مسجد دے اندر 26 تاریخ 27ویں رات ہے معراج شریف دی تے انشاءاللہ تعالی سونے دا ذکر کرنا ہے. کیوں بھئی کرنا ہے نا سارے نے. چند منٹاں دے اندر محفل واسطے تبرک شریف دا بھی ضرور کام ہونا چاہیے. کیوں بھئی تے تبرک دے اندر بھی حصہ ملانا ہے. آپا چند منٹاں دے اندر اے راؤ صاحب نو جمع کروا دیو. چند منٹاں دے اندر پھر تقریر ختم ہو گئی. اللہ تعالیٰ اجر عظیم عطا فرمائے. انشاءاللہ محفل دے وچ بھی حاضر ہونا ہے اور قرآن پڑھو, نفل پڑھو, عبادت کرو, ذکر کرو. یہ رات بڑی عظمت والی ہے, مقام والی ہے. اللہ تعالیٰ اجر عظیم عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین. بقیہ نماز تو بعد محترم جناب راؤ محمد فیصل انہوں دے والد محترم جناب راؤ محمد فضل الہی مرحوم انہوں دے اصال ثواب دا 40ویں دا ختم پاک پڑھیا جائے گا. ایتھی مسجد دے اندر ہی ہے نا جی راؤ صاحب؟ ہاں جی مسجد دے اندر انشاءاللہ تعالی پڑھیا جائے گا. نماز تو بعد تمامی حضرات شرکت کر کے ثواب دارین حاصل کرنا. ہاں جی پڑھ لو سنتا پڑھ لو.